اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، کی حال چال اے؟ امید کرنے سارے وی ٹھیک ٹھاک ہون گے۔ تے آپاں چلے حویلی، حویلی چ دیکھنے آں پٹھے شٹھے پائے آ یا کی کیتا اوہنے۔ اک تاں سانوں ایہہ لے کے بہہ گیا۔ اوہ جدوں اگوں گل کردی اے تے فیر تینوں پتہ ای آ، اگوں چیں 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 پئی ہوندی اے۔ تے میرے حساب نال پٹھے وی اپنی مرضی دے ای پاؤندے آ۔ مال دا حال دیکھ لیو جی، تہاڈے سامنے ای ہووگا جو ہویا۔ ایہناں نے بس تنخواہواں لینیاں ہوندیاں، اوہ لے لیندے آ۔ اس توں بعد کوئی فکر نہیں، نہ کوئی پٹھے پاؤن دا، نہ کوئی چج، نہ کوئی گل، نہ کوئی بات۔ ہیں؟ تے آ دیکھ لینے آں کی حالات آ۔ ایہہ دھاراں وی کڈھیاں کہ نہیں کڈھیاں۔ دھاراں دھوراں تے کڈھ کے لے گیا۔ پٹھے دیکھ لئیے کی کیتا۔ آہ ویکھ لو جی گاواں دا حال۔ آہ پٹھے پائے ہن۔ ہاں۔ ایہدے اگے بھورا پا گیا وا۔ نہیں، اگے نالوں تھوڑی جیہی والی آ۔ چلو، ایہہ وی بڑی مہربانی اوہدی۔ گوہا شوہا اوداں ای پیا وا، ویکھ لو ایویں۔ پتہ نہیں یار کی کردے رہندے آ۔ وچھیاں، ایہہ ویکھو۔ ہن آپاں چلنے آں فیکٹری، اوتھے اوہ ٹینڈے جیہے پائے سی، اوہناں دا پتہ پُتا کرنے آں بئی اوہناں دا کی حل ایہناں نے کیتا وا، ٹھیک اے۔ اوہ وی ایداں کھلارے کھلورے آ کہ کی کیتا وا۔ اوتھے فیکٹری چلنے آں، اوتھے ویکھدے آں۔ حویلی آ، ایہہ تاں دیکھی آ تسی۔ اوہدی آپاں کراتی اے چھٹی، ایہہ اپنے وارے چ نہیں ہیگا، سدھی جیہی گل آ۔ اوہ چھٹی کرا کے تے آپاں ہن نواں بندہ رکھاں گے انشاءاللہ۔ جلدی رکھ لاں گے، کی اوتھے۔ آہ ویکھو، آہ اوہنوں کم آکھ کے گیا ساں، پتہ نہیں کیتا کہ نہیں۔ آہ موٹر سائیکل دا کی حال کیتا پیا وا، کمال آ۔ ویکھو، ایہہ فیکٹری دا حال اے۔ آہ تے ٹینڈے کھڑ گئے، اللہ خیر کرے۔ آہ ویکھیں نا، آہ کباڑ جیہا چکاؤنے آں، کباڑ بہت ایہناں نے کرتا ایتھے فیکٹری چ۔ آہ ویکھ۔ تے آہ اج پئے آ وے۔ ایہہ ٹینڈے آ کپاہ دے، جدوں مثلاً کپاہ دے کوئی ساری چکی جاندی تے بعد ٹینڈے ٹونڈے رہ جاندے آ، اوہ فیر مائیاں ٹینڈے وی توڑ لیندیاں وا۔ اوہ فیر ایداں پا کے نا سکنے تے فیر اوہ کھڑ جاندے آ، جیویں اوہ پرلی سائیڈ دیکھیا، اوہ کداں کھڑے، صحیح آ۔ ایہہ ایداں ہوندا آ کم۔ تے آہ اپنی گڈی آ، آہ دیکھو، آہ اج بھائی میں ایہنوں صاف ستھرا کر کے لیاندا، دھوا دھو کے، ٹھیک اے۔ آہ دے، ایداں کر کے۔ آہ اج صاف لگن ڈئی آ نا۔ ایہہ میرا ویر محنت کرنی پیندی اے۔ اک اپنی آہ مہران کھڑی اے، نالے اندر نرما شرما وا، ٹھیک اے۔ تے محنت کرنی پیندی ہر گل دی، ٹھیک اے۔ باقی دعاواں چ یاد رکھیا کرو۔ اے یار، ہجے آہستہ آہستہ سارا کجھ سدھا پدھرا ہو جاؤگا، ٹھیک اے۔ ہجے تاں یار میں سنگدا رہندا واں، صحیح اے۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو تے سبسکرائب وی کریا کرو، لائک we کریا کرو، ویڈیو وی دیکھیا کرو، ٹھیک اے۔ کل فیر اک نویں ولاگ نال ملاں گے بھراواں نوں۔ کل واسطے اجازت دیو، اللہ حافظ۔